نہ چھیڑو ذکر جنت کا مدینہ یاد آیا ہے، نہ چھیڑو ذکر جنت کا مدینہ یاد آیا ہے، نہ چھیڑو ذکر جنت کا مدینہ یاد آیا ہے، نبی کا سبز گنبد دل کی آنکھوں میں سمایا ہے، نبی کا سبز گنبد دل کی آنکھوں میں سمایا ہے، نبی کا سبز گنبد دل کی آنکھوں میں سمایا ہے، ملا کرتی ہے آقا تیرے روضہ پر ملا کرتی ہے مانگی مرادیں، تیرے روضہ پر ملا کرتی ہے مانگی مرادیں، تیرے روضہ پر غلاموں نے تیرے در سے جو مانگا ہے وہ پایا ہے، غلاموں نے تیرے در سے غلاموں نے تیرے در سے جو مانگا ہے وہ پایا ہے، نے تیرے در سے جو مانگا ہے وہ پایا ہے، نہ چھیڑو ذکر جنت کا مدینہ یاد آیا ہے، نبی کا سبز گنبد دل کی آنکھوں میں سمایا ہے۔ حضرات محترم، اللہ رب العزت خالق کائنات جل جلالہ و عظم والہ و اعظم شانہ
وَأَتَمَّ بُرْهَانُهُ وَلَا إِلَٰهَ غَيْرُ ہُدَى، بے حد بے شمار کرم اس دیاں بے شمار رحمتاں کہ اس خالق کائنات نے سانو ماہ رمضان المبارک گزرن تو فوراً بعد عید مبارک دیاں بابرکت گھڑیاں نصیب فرمائیاں، خوشی کرن دا موقع میسر ہویا۔ ہر اس مسلمان دی عید ہے جس نے ماہ رمضان شریف دا قدر کیتا ہے، ادب کیتا ہے، احترام کیتا ہے، اس دے روزے رکھے نے، نماز تراویح دا اہتمام کیتا ہے، اللہ تعالیٰ دی عبادت دے اندر پوری کوشش کردا رہا ہے۔ تو خالق کائنات دے پیارے محبوب علیہ السلام نے فرمایا کہ ماہ رمضان المبارک صبر دا مہینہ ہوندا ہے، صبر دا۔ یہ واقعی ٹھیک ہے، صبح صادق تو لے کے غروب آفتاب تک ایک مہینہ لگا کھان تو تے پین تو اور شرعی لحاظ نال اپنی زوجہ دی مجامت تو رکے رہن دا نام روزہ سی۔ یقین کرو کہ سامنے طرح طرح کھانے نے لیکن روزے دی حالت نہیں کھادا جا رہا، طرح طرح دے مشروبات نے لیکن روزے دی حالت نہیں پیتا جا رہا۔ کھان پین تو گریز کیوں میں؟ اس واسطے کہ ماہ رمضان صبر دا مہینہ سی، صبر دا۔ اور سرکار نے فرمایا جن نے ماہ رمضان چ روزے رکھے اپنے آپ نو روک کے رکھیا غیر شرعی حرکات تو، اور روزہ رکھیا کھاون تو پیون تو بیوی دی مجامت تو باز رہا شرعی طور تے ابتدا تو انتہا تک جنہ چ روزہ ہے تے انہیں بہت بڑا صبر کمایا، صبر۔ تو حضور فرماتے نے صبر جڑا کردا ہے نا، صبر دا ثواب جنت ہے۔ بولو صبر دا ثواب، صبر دا ثواب جنت ہے۔ اور اگر اسی اسے بات تے غور کر کے دیکھیے کہ خالق کائنات نے قرآن پاک دی سانو صبر دے متعلق کی تعلیم دیتی، تے رب العالمین خالق کائنات قرآن پاک دے اندر ارشاد فرماتا ہے ان اللہ مع الصابرین، اللہ صبر والیاں دے نال جدے نال اللہ دی ذات ہوئے انہوں دو جانا چ کسے قسم دا کوئی ڈر، کوئی خوف، کوئی خطرہ نہیں ہوندا۔ گویا جن نے ماہ رمضان شریف دے روزے رکھے نے او دے نال اللہ تعالیٰ دی ذات ہے۔ اللہ فرماندا ہے تسی صبر کیتا ہے اور صبر کرن تو بعد پھر میں تانوں او دا اجر اے عطا فرما رہے ہیں کہ میری بنائی ہوئی جنت بھی تواڈے واسطے وے، جنت والا میں خود خالق بھی تواڈے واسطے ہاں۔ اور اے وے کہ صبر تو بعد اللہ تعالیٰ دی طرفوں اجر جڑا جنت دیاں بلندیاں تے خود خدا دا مل جانا، اے تے بہت بڑی بات ہے۔ تے اللہ فرماتا ہے تسی بھکھاں کٹیاں نے، پیاساں کٹیاں نے، ہن تانوں کھاون دی پیون دی کوئی پابندی نہیں۔ ماہ رمضان گزرن تو بعد اگلے دن خوب کھاؤ اور پیو، شرع دے مطابق کھان پین دیاں جڑیاں جائز چیزاں نے، پین دیاں کھان دیاں انہاں نو کھاؤ تے پیو تے خوشی کرو، یعنی عید مناؤ۔ امام الانبیاء خاتم الانبیاء علیہ تحیت و ثنا نو مخاطب ہو کے خود خالق کائنات ارشاد فرماتا ہے قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا۔ قل دا مانا کیے تو کہہ دے، تے اللہ پاک نے قرآن پاک دے اندر اپنے پیارے حبیب کریم رؤوف رحیم علیہ الصلوۃ والتسلیم نال خطاب فرمایا۔ قل فرمایا رب العالمین نے اے والضحیٰ دے چہرے والے آؤ، واللیل دیاں زلفاں والے آؤ، ما زاغ البصر دیاں سونیاں اکھاں والے آؤ، علم نشرہ دے سینے والے آؤ، یاسین دے سہرے والے آؤ، حامیم دے کنڈلا والے آؤ، طٰہٰ دی جبین اقدس والے آؤ، وما ینطق عن الہویٰ دی پیاری تے سونی نبوت و رسالت والی زبان والے آؤ، علم نشرہ دے سینے والے آؤ، ید اللہ دے پیارے سونے ہتھاں والے آؤ۔ اے پیارے محبوب کریم علیہ الصلوۃ
صلات و تسلیم یا اللہ حکم ہوئے فرمایا میرے بندیاں نو فرما دیو ارشاد فرما دیو اپنے غلاماں نو دس دیو بے فضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا جدو اللہ دا فضل مل جائے اس دی رحمت مل جائے او دا فضل لے کے او دی رحمت لے کے انہاں لوکاں نو چاہیے دلوں ہو کے خوشیاں منایا کرن ایک مہینہ امتحان دیتا مومنہ مسلمانہ نے روزے رکھ کے بھوک برداشت کر دے رہے اور مطلب ہے کہ پیاساں برداشت کر دے رہے اس طریقے دنال ایک مہینہ امتحان دین تو بعد جدو اللہ پاک نے امتحان چوں کامیاب و کامران فرمایا تے خوشی دی انتہا نہیں رہی دی اس بندہ مومن دی تو ادو پھر اللہ پاک اس تو فوراً اگلے دن انہوں عید دیاں خوشیاں عطا فرما چھڑ دے جیڑا بندہ فیل ہو جائے دی کا دی عید ہے کیوں جی عید تے اصل مومن بندے دی ہے جنہ رمضان شریف جان بجھ کے نافرمانیاں کیتیاں ہاں جی اور اللہ تے اللہ دے رسول دے فرامین تے عمل ہی نہیں کیتا انہاں دی کا دی عید ہے عید تے مومن مسلمان دیے کہ جس نے ماہ رمضان دا قدر ادب احترام کیتا اس تو فوراً بعد اللہ پاک نے انہاں مومنہ مسلمانہ نو خوشی دا دن عید الفطر عطا فرمایا اور کئی لوگاں نے صرف یہ سمجھ لیا ہے کہ رمضان شریف کی روزے کو نہیں رکھے نہ تراویاں پڑھیاں نہ کوئی اللہ تعالیٰ دی فرما برداری کیتی بس اج ساڈی عید ہے وہ بھولیا بیٹھا اج او دی عید نہیں اج صحیح معنی چ اس بندے دی عید ہے جیڑا اللہ رسول دے آنکھیں لگن والا ہے آنکھیں لگن والا ہے صحیح معنی چ او دی عید ہے نبیاں دے بادشاہ مقتدا پیشوا حبیب خدا علیہ تحیت و ثنا دی حدیث پاک اے جناب حضرت وہب بن منبہ نو پہنچی یہ تابعین جلیل القدر تابعی انہوں نے صحابہ کو سنیا صحابہ نے نبی پاک کو سنیا حضرت وہب رضی اللہ تعالیٰ عنہ فرما دے جدو عید الفطر دا دن یا عید دا دن آندا ہے عید دا دن آندا ہے رب العالمین خالق کائنات شیطان نو کھول چھڑ دے او رمضان شریف گزر دیا ساری کھل جاندہ ہے ماہ رمضان تے جکڑیا رہتا ہے نا لیکن جو ہی ماہ رمضان گزریا ان کھول دیتا گیا شیطان کھلیا ہے شتونگڑے حملہ آور ہو رہے ہیں ان کی یہ کہ حضور فرما دے نے کہ میں سنیا اور میریاں نظرہ نے ویکھیا کہ ہر عید والے دن شیطان چیخاں مار دے بڑیاں زبردست چیخاں مار دے روند ہے کرلاؤں ہے ہائے مر گیا ہائے مر گیا او دے ستونگڑے او دا لاؤ لشکر او دے سنگی ساتھی او دیاں چیخاں سن کے پریشان ہو کے او دے کول آ جاندے نے کٹھے ہوندے نے کہندے نے جناب تو ساڈا سردار ہے ساڈا وڈیرا ہے کی گل ہے تینوں اج کیوں چیخاں مارنا ہے کیوں رونا کرلانا ہے حالوں بے حال کیوں ہویا ہے سانو دس اسی تیری امداد کریے او کہندا تسی ہن کی کر سکدے ہو پر اے وے کہ اج عید دا دن ہے اللہ رب العالمین خالق کائنات نے امت مصطفیٰ دے اج گناہ بخش چھڈے نے اج اونا تے اپنی بڑی مہربانی کیتی او تے بخشے گئے نے او بخشے گئے نے ہن میرے آنکھیں لگن والا کون ہے میں جنوں گمراہ کرن دی کوشش کراں او تے بخشے گئے نے میں ہن کدھر حملہ وروواں او آخدے نے کہ نہیں کوئی گل نہیں جو انہاں دے پہلے گناہ بخشے گئے نے تے آپاں سرے تو نویں سرے تو انہاں نو بے حیائیاں چ بدماشیاں چ شراب نوشی زناکاری بدکاری شرع دے خلاف مصطفیٰ دی شریعت دے خلاف جو ہو سکتا ہے اسی ابرانے اسی ابھارنے ہیں تو سانو آرڈر دے وہ کہندا ہے جے تسی ایک کام کرنا تو میری طرفوں تو اجازت ہے جتھے مسلمان عید منا رہے ہیں نا تے تسی انہاں نو بجائے نیکی دے بدی وال راغب کر دیو ذرا توجہ کرنا اج شیطان دا بھرپور حملہ ہے وہ کہندا ہے اج نیکی دی طرف نہیں آن دینا تے شتونگڑے کہندے نے جدوں تو جو کہنا بھی وہ بخشے گئے تے نیکی تے آپ ہی ہوگی وہ بخشے نے اخی میں تو یہ کہنا کہ جو بخشے نے تو نویں سرے تو گناہ وچ مبتلا کر دیو
اج انہوں نویں سرے گناہاں تو مبتلا کرو، او گناہ کرن ڈٹ کے بدکاریاں کرن بے حیائیاں بدماشیاں دے اندر یہ سارا دن گزارن، نماز دا ٹائم آوے تے نماز وال نہیں آن دینا، ہاں اور اللہ رسول دی گل اج آن ہی نہیں دینا، اس واسطے کہ اج نویں سرے تو تسی انہاں دے گلیاں چ پھندا پاؤنا ہے اور انہاں دے سراں تے گناہاں دا بوجھ لدنا ہے۔ اج شیطان تے دے ستونگڑے بھرپور حملہ آور نے، اس واسطے میں مسلمانوں بھائیوں میں حدیث دے اس جملے دے مطابق آپ دی خدمت چ اپیل کرنا ہے کہ اج شیطان دا ڈٹ کے مقابلہ کرو، انہیں تانوں بدیاں ول لے جانا ہے، لیکن تسی اج اللہ تعالیٰ دی عبادت ال راغب رہنا ہے۔ کتے تکبیراں پڑھو، اللہ اکبر اللہ اکبر، لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد، کتے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والتسلیم تے درود شریف دی کثرت کرو، اور کتے نعتاں پڑھو، سرکار دا ذکر کرو، ذکر خدا کرو، ذکر انبیاء کرو، ذکر مصطفیٰ کرو، ذکر اولیاء کرو، اور پورا دن ایسے طریقے دنال اللہ تبارک و تعالی دے رستے دے اندر گزار دیو تاکہ شیطان دا تیس نیس ہو کے رہ جائے۔ آکھو نعرہ تکبیر، ذرا گج کے نعرہ لاؤ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ غوثیہ۔ حضرات محترم، رب العالمین خالق کائنات جل جلالہ امن والہ اعظم شانہ تم برہانہ ولا الہ غیرہ ارشاد فرماتا ہے، اے میرے محبوب کریم علیہ الصلوۃ والتسلیم تسی انج کرو، میرے بندیاں نو کہہ دیو جدوں اللہ دا فضل مل جائے، دی رحمت مل جائے، لے کے انہاں نوں دلوں ہو کے خوشیاں منانیاں چاہیے نے۔ یقین فرماؤ اج عید الفطر ہے، جنہاں نے جناب والا اے اللہ دا فضل تے اللہ دی رحمت لینی، او جلدی جلدی نماز عید پڑھنا واسطے مسجد دے اندر تشریف لے آؤ، عید پڑھنا واسطے جلدی جلدی گھراں چوں تشریف لے آؤ تاکہ اللہ دا فضل تے اس دی خاص رحمت دے اندر شامل ہو جاؤ، اور پھر خصوصی طور تے دعاواں کیتیاں جان تے دعاواں دے اندر اج یعنی اجابت دا مسئلہ ہے، قبولیت دا مسئلہ ہے۔ حضور فرماتے نے عید والے دن جدوں تسی نیک دعا کرو گے اللہ پاک فوری قبول فرماتا ہے، فوری قبول ہوتی ہے، فوری قبول ہوتی ہے۔ مسلمان حضرت توجہ کرنا، اللہ دا فضل، عید الفطر بھی اللہ دا فضل، اس دی رحمت، عید الاضحیٰ بھی اللہ دا فضل تے اس دی رحمت، اور رب دے بڑے فضل نے، رب دیاں بڑیاں رحمتاں نے، بندے نو صحت ملنی رب دا فضل تے او دی رحمت، اور بندے دی شریعت دے مطابق شادی اور اس دی نیک اولاد، او دے نیک والدین، او دے عزیز و اقارب بہن بھائی نیک، اے بہت بڑے اللہ دے فضل تے اللہ دیاں رحمتاں نے۔ اور پھر حلال کاروبار، رزق حلال چ یعنی کامیابی و کامرانی، رزق حلال دی وافر مقدار، خوشحالی دی زندگی، اے سارے اللہ دے فضل تے اللہ دیاں رحمتاں۔ اور نیکی وال رغبت کرنا، بڑے پیار تے محبت نال دل لا کے نیکی کرنی، پرہیزگاری دے کماں چ اگے ود کے کام کرنے، فاستبقوا الخیرات، نیکیاں چ ایک دوجے تو اگے ودو، اے دے تے عمل کرنے دی کوشش کرنی، اے ہاری ساری دا کم نہیں، اے اوہی کردا ہے جے دے تے اللہ دا فضل تے اللہ دی رحمت ہوے۔ ٹھیک ہے نا؟ اے سارے اللہ دے فضل تے اللہ دی رحمتاں، جمعہ دا دن بھی اللہ دا فضل تے اللہ دی رحمت۔ مسلماناں اور جتنیاں نعمتاں سی استعمال کردے پے جائز طریقے دے نال اللہ دا فضل تے اللہ دیاں رحمتاں، کنیاں کہ نعمتاں خالق کائنات نے سانو تانوں عطا فرما چھڑیاں نے، بے شمار دے چھڑیاں نے۔ جے قرآن پاک دی تعلیم ویکھو، یا اللہ اسی تینوں پوچھنے تو کنیاں کہ نعمتاں پیدا فرمائیاں، رب العالمین فرمادا تسی گن دے شمار نہیں کر سکو گے، اینیاں ان گنت بے شمار نعمتاں میں تہاڈے واسطے پیدا کیتیاں ہوئیاں نے۔ فرمایا وا تعدوا نعمت اللہ لا تحصوها، اگر تسی اللہ تعالی دیاں نعمتاں شمار چ لیانا چاہو تے شمار چ نہیں آ سکدیاں، ان گنت نعمتاں دے اندر تسی ماشاءاللہ مستغرق ہو۔ اور اللہ دا فضل اللہ دی رحمت لے کے تانوں خوشیاں کرنیاں چاہیے نے۔ مسلماناں اے ٹھیک ہے عیداں بھی ساڈے واسطے فضل تے رحمت نے، بڑیاں چیزاں
فضل تے رحمت نے، لیکن سب تو بڑا فضل، سب تو بڑی رحمت ادوں سانو میسر ہوئی ہے جدوں خالق کائنات نے اپنا محبوب مومناں نوں عطا فرما چھڈے۔ تے رب نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، بے شک اللہ دا لام تاکید دا قد تحقیق دا لگیا، رب نے فرمایا میں اللہ دا بہت بڑا احسان ہویا ہے مومنہ اتے کہ اونا دی طرف اونا وال عظمتاں شانہ آنا بانا والا میں رسول اعظم بھیج چھڑے۔ یقین فرماؤ عرشہ نالو فرشہ نالو مشرق نالو مغرب نالو شمال و جنوب نالو جنت نالو عرش اعلی نالو کل کائنات دیاں نعمتاں ہر رب دا فضل ہر رب دی رحمت نیچے ہے، سب تو بڑا فضل سب تو بڑی نعمت سب تو بڑی رحمت کون ہے؟ رب دا حبیب جڑا خدا نے اپنا محبوب سانو تو انو عطا فرما چھڑے۔ اس محبوب دے صدقے عید الاضحیٰ بھی ہے، عید الفطر بھی ہے، جمعہ بھی اور باقی ہر خوشی سرکار دو عالم علیہ السلام دی ولادت باسعادت دے صدقے یہ۔ حضور تشریف لے آئے تھے عید الفطر منائی، حضور تشریف لے آئے تھے عید الاضحیٰ ہوئی، اور حضور تشریف لے آئے تھے جمعہ عید ہوئی، اور حضور تشریف لے آئے تھے حج عرفے دا دن عید کہلایا، اور حضور دی تشریف آوری تے ہر خوشی خوشی یعنی مطلب تصور کیتی گئی۔ اگر حضور نہ ہوندے تے کوئی خوشی کائنات ہو سکتی نہ، کیونکہ حضور مخلوق دی ابتدا نے۔ حضور نبی پاک علیہ السلام فرماتے ہیں انا من نور اللہ والخلق کلہم من نوری، میں اللہ دے نور تو ساری خدائی میرے نور دا ظہور ہے۔ اعلی حضرت مجدد اعظم امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ پکار اٹھنا کیا زمین و زمان تمہارے لیے چنی نہ چنا تمہارے لیے، زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، چنی و چنا تمہارے لیے، بنے دو جہاں تمہارے لیے۔ گج کیا کہو سبحان اللہ۔ حضرات محترم رب العالمین خالق کائنات دا ارشاد گرامی ہے میرا فضل مل جائے میری رحمت مل جائے خوشیاں مناؤ دلوں ہو کے، پتہ لگا سب تو بڑا فضل سب تو بڑی رحمت سب تو بڑی نعمت اللہ نے اپنا محبوب سانو مومناں نوں عطا فرما چھڈے۔ اس واسطے سانو سب تو بڑی خوشی ادو ہوندی ہے جدوں اپنے اللہ دے پیارے حبیب علیہ السلام دا ذکر مبارک چھیڑ کے بہ جائیے، کیونکہ ذکر الانبیاء من العبادت ہے، نبیاں دا ذکر عبادت ہے، تے نبیاں دے بادشاہ مقتدا پیشوا دا ذکر مبارک خدا تو بعد افضل عبادت ہے، افضل عبادت ہے، افضل عبادت ہے۔ مسلمان یاد رکھیں بخشی ہمیں خدا نے ہے نعمت رسول کی، گج کیا کہو سبحان اللہ۔ بخشی ہمیں خدا نے ہے نعمت رسول کی، بخشی ہمیں خدا نے ہے نعمت رسول کی، ہے اس لیے مناتے ہم ولادت رسول کی، ہے اس لیے مناتے ہم ولادت رسول کی، ہے اس لیے مناتے ہم ولادت
رسول کی نماز عید الفطر پڑھن والے ہو، جامع مسجد گلزار مدینہ دی طرف کھچا کھچ آن والے ہو، ایک رستے تو آؤ تے جدو واپس جاؤ دوسرے رستے چ جاؤ، تے کرو جدو آ رہے ہو میٹھی شے کوئی کھا پی کے آؤ، اگر ہو سکے تے کھجور اگر کھا کے آؤ، 1 3 5 7 اللہ حاضر قیاس جنہ تو آڈا دل کردہ ہے کھا لو، تے طاق مرتبہ کھا لو، سرکار دو عالم علیہ السلام دی سنت ہے۔ اور ہن اے کم کرن تو بعد ہن تانوں عید پڑھن واسطے آ جانا چاہیے، اور آہستہ آہستہ تکبیراں پڑھ دے آؤ، اللہ اکبر لا الہ۔ اج لڑائی جھگڑے بالکل ختم ہونے چاہیے نے، بلکہ پچھلے لڑائی جھگڑیاں نو ختم کرو، نبی پاک دی غلامی چ متفق تے متحد ہو جاؤ، سرکار دی غلامی چ سینے نہ سینہ ملنا چاہیے، ہاتھ چ ہاتھ دینے چاہیے نے، اور دلوں ہو کے پیار تے محبت دے تقاضے پورے ہونے چاہیے۔ کیوں؟ اللہ دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام نے فرمایا مومنہ مسلمانہ دی دلی خوشی ادوں ہوندی ہے جدوں انہاں دیاں رنجشاں، انہاں دے بغض، حسد، کینے ایک دوجے دے خلاف جڑے نے دور ہو جان تے سینہ مدینہ بن جائے۔ دعائیں کریا کرو اللہ پاک ساڈے سبنا دے سینے مدینے بنا چھڑے۔ میرے دوستو محترم بزرگو، رب العالمین خالق کائنات دے پیارے محبوب کریم رؤوف الرحیم شفیع المذنبین علیہ الصلوۃ والتسلیم دا فرمانے علی شان ہے، فرماتے نے جدوں تسی مسجد والی یا عیدگاہ وال جتھے عید پڑھی جا رہی ہے، جدوں تسی عید پڑھنا واسطے آنا ایک رستے تو آؤ، تکبیراں پڑھ دے آؤ آستہ، تے وڈی عید جدوں پڑھنا دے ہو نا تے اودوں اونچی آواز نہ تکبیراں پڑھی دیاں، اس عید چ آستہ تکبیراں پڑھ دے آؤ تے آستہ پڑھ دے چلے جاؤ۔ اس طریقے دے نال اللہ دی عبادت دے اندر، مصطفیٰ دے ذکر مبارک دے اندر، ذکر انبیاء، ذکر اولیاء دے اندر اس پورے دن نو گزارن دی کوشش فرماؤ۔ اللہ تعالیٰ اپنی عبادت دے اندر پورا دن گزارن دی توفیق عطا فرمائے، کہہ دو آمین۔ نبیاں دے بادشاہ مقتدی پیشوا حبیب خدا آقا کل مولا کل ختم رسول ہادی صلی اللہ علیہ الصلوۃ والتسلیم فرما دل کہ اج عید والے دن جدوں عید دا دن ہوندا ہے، اللہ پاک دے بے شمار فرشتے آسماناں تو نازل ہو جاندے، بے شمار فرشتے آندے نے، او گلی کوچے بازاراں دے اندر جناب والا جتھوں بازار شروع ہو رہا ہے یا جتھے مکدا پیا ہے اوتھے سریاں تے نکراں تے اکثر طور تے اللہ دے او معصوم فرشتے کھڑے نے، آن والے مومنہ مسلماناں نو سلام کر رہے نے، اور آن والے مومن مسلمانہ واسطے بخشش دی دعا منگ رہے نے، اور بشارت سنا رہے نے مومنوں مسلمانوں اج تانوں مبارکاں ہون، خدا نے اج تواڈے گناہ معاف فرما چھڑے۔ یار گج کے آکھو سبحان اللہ۔ اے امت مصطفیٰ نو کتنیاں بڑیاں بشارتاں عطا کیتیاں جا رہی ہیں، یہ صرف سرکار دی امت واسطے بڑے انعام، بڑیاں بشارتاں، بڑیاں جزاواں عطا کیتیاں جا رہی ہیں۔ اور پھر تسی ایسی کیوں نہ کہیے وہ ہمارے نبی ہم ان کے امتی، مل کے کیا لو، وہ ہمارے نبی ہم ان کے امتی، وہ ہمارے نبی ہم ان کے امتی تیری قسمت پہ لاکھوں سلام، امتی تیری قسمت پہ لاکھوں سلام۔ سنو بھائی، تسی ماشاءاللہ آئے بیٹھے ہو تو عید پڑھنا آئے ہو نا، بولو ہاں عید پڑھنا آئے ہو نا، کوئی غم دی بات تے نہیں تواڈے، کوئی افسوس، اللہ رحم کرے، اللہ معاف کرے، جنازے تے نہیں آئے تسی عید پڑھنا آئے، تے عید پڑھنا آئے خوشیاں دا موقع ہوندا ہے، جدوں سرکار دا ذکر مبارک ہوئے نا گج کے ذرا گونج پینی چاہیے، تے اج تے تانوں بہتا بولنا چاہیے کہ اسی خوشیاں منا رہے ہیں، تے خوشیاں اسلام دے مطابق منانا مومن مسلمان دا کام ہے۔ اسلام دے خلاف یہودی بے ایمان وہ سارے اسلام دے خلاف ہیں، وہ اسلام دے خلاف بک کرن تو وکری بات ہے، لیکن مومن مسلمان نو
عید والے دن سرکار دے گن گانے چاہیے نے اور ود کے گانے چاہیے نے. ذرا اونچی آواز میں کہہ لو وہ ہمارے نبی ہم ان کے امتی. ویلے نہ بیا کرو ذرا اونچی آواز نہ. وہ ہمارے نبی ہم ان کے. میں سننا تھوڑی آواز آندی ہے کہ نہیں. وہ ہمارے ٹھنڈ لگی لگتی ہے تھانوں ٹھنڈ اور جی میں سلاب چڑھی ہوتی نا وہ جا مسئلہ پیدا ہوا. اینی کوئی ٹھنڈ نہیں ہالے جنی ٹھنڈا پیچھے گزریاں نے نا ہالے وہ ٹھنڈ نہیں. یہ ٹھنڈ کا مقابلہ کرو جوش پیدا ہو جائے گا انشاءاللہ اور گرمائش پیدا ہوگی. سرکار کا ذکر کرو. وہ ہمارے نبی ہم ان کے وہ ہمارے نبی ہم ان کے وہ ہمارے نبی ہم ان کے امتی امتی تیری قسمت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ. حضرات محترم توجہ کرنا. امام الانبیاء خاتم الانبیاء سرتاج الانبیاء حبیب خدا علیہ تحیت و سنادیاں شانہ کی پوچھ لیں. مسلمانہ سرکار دو عالم علیہ السلام نے فرمایا عید الفطر دا ایسا پیارا دن اللہ پاک نے مومنان و عطا فرمایا. فرمایا اس دن بڑے بڑے اہم کام اللہ پاک نے فرشتیاں کو کروائے. یا رسول اللہ فرماؤ میرے آقا فرماتے نے ایسے دن ہی رب نے جنت پیدا کی تھی ہے. عید الفطر والے دن رب نے جنت پیدا کی تھی ہے اور کنہ واسطے پیدا کی تھی ہے جڑے نبی دے وفادار غلام نے. جڑا صدقے دل نہ نبی دا غلام بن جائے نماز روزہ حج زکات دی پابندی اودوں کرے پہلے نبی دا عشق دل دے اندر موجود ہوے. وتعزروه وتوقروه وتسبحوه بکرۃ واصیلا دے تحت صبح شام دی نمازاں روزے حج زکاتاں صلواتاں بانگاں جناب والا جو صدقات خیرات اعمال نیک جتنے بھی نے بعد نے پہلے محبوب دی تعظیم تے توقیر نال اپنے دل نو نور و نور کرنا ہے. پہلے دل دے اندر عشق رسول ہوے گا بعد عید الفطر پڑھن دا فائدہ ہوے گا مسلمانہ عبادتاں کرن دا فائدہ ہوے گا. اس واسطے کہ جو صدق دل سے تمہارا غلام ہو جائے. اونچی آواز نہ کہہ دو. جو صدق دل سے تمہارا اس پہ آتش دوزخ حرام ہو جائے تو اس پہ آتش دوزخ حرام. آج بخل نہ کرو آج کنجوسیاں دور کر دیو. ذرا جناب والا اونچی آواز کڑ لو. نبی پاک علیہ السلام خوش ہو جان رب دی قسم ہے جے سرکار خوش ہو جائے ہو جاون تے آٹومیٹک خدا خوش ہو جائے گا. اونچی آواز نہ کہہ دیو. جو صدق دل سے تمہارا غلام ہو جائے جو صدق دل سے تمہارا غلام ہو جائے جو صدق دل سے تمہارا غلام ہو جائے تو اس پہ آتش دوزخ حرام ہو جائے تو اس پہ آتش دوزخ حرام ہو تو اس پہ آتش دوزخ حرام ہو
گل ساری ہے عشق رسول دی دے اندر آ کے جو بھی عبادت کرو گے قابل قبول ہوندی جائے گی، کیونکہ خدا خوشی ادوں ہوندا ہے جے دے دل دے اندر عشق مصطفیٰ دی لہر موجود ہوے۔ حضرات محترم بڑی توجہ دی ضرورت ہے۔ امام الانبیاء خاتم الانبیاء علیہ تحیۃ و ثنا نے فرمایا عید الفطر والے دن رب نے جنت بنائی ہے، اور جنت دا جڑا درخت توبہ لایا ہے، درخت توبہ لایا ہے، فرمایا وہ بھی جنت والے دن ہی لا چھڑے۔ توبہ درخت توبہ جنت دا ایک درخت ہے، سبحان اللہ، بڑا مقدس پاک طیب طاہر درخت۔ اعلیٰ حضرت عظیم البرکت فرماندے نے اگر اللہ پاک جبریل نال ملاقات کراوے تو میری ایک آرزو ہے، میں جبریل نو عرض کراں اے پیارے جبریل تسی او توبہ والی جڑی شاخ ہے نا جی ہاں جی یہ کہڑے ماڑے نے جی ہاں جی عورتاں دا کی کہنا جی، عورتوں واسطے پردے دا انتظام ہے کتھے وے؟ ہاں جی عورتوں واسطے با پردہ بھائی انتظام ہے، گلزار مدینہ مسجد دے اندر با پردہ اہتمام انتظام عورتوں واسطے نماز دا ہے۔ تے میں تو خیر اتنے جدو اعلان کر کے گیا نا پہلے وہ شب قدر غالباً اعلان کیتا کہ یا جمعے والے دن شاید کیتا سی، ہاں ادو تو 8:30 کا اعلان کیتا سی، لیکن بعد دوست احباب دا مشورہ کتے ہویا کہ 9 بجے عید پڑھنی، لیکن یہ وے کہ افسوس ہے کہ میرے تک رپورٹ کوئی نہیں، میں 7:05 رہ گئے سی جس ویلے اتنے حاضر ہو گئے تو اتنے تالے لگے سن سارے، ہاں جی، اور مینوں کسی نے دسیا بھی نہیں کہ انے بجے تسی عید پڑھنی۔ یہ افسوس دی بات ہے کہ جس ڈرائیور نے گڈی چلانی ہے انہوں پتہ ہی نہیں، تے سواریاں بھاویں بیٹھیاں ہی رہ جان۔ چلو بہرحال انی سستی نہیں ہونی چاہیے، اور ہوں مینوں اتنے آ کے پتہ لگا کہ اسی 9 بجے عید پڑھنی، چلو ٹھیک ہے، لیکن ایک پروگرام جڑا نا وہ دے مطابق سارا سیٹ ہوئے نا پہلے معاملہ تو پھر بہت اچھا ہوتا ہے۔ ہن اگر میرے نال پہلے بات ہوندی ہے عورتوں دے بارے چ بھی میں پہلے تسلسل دے نال دس دیندا، تو توجہ فرماؤ عورتوں واسطے ماشاءاللہ با پردہ انتظام اگے بھی ہوندا ہے تو ہن بھی ہے ماشاءاللہ، جنہ عورتاں نے عید پڑھنی ہے با پردہ تشریف لیان اور با پردہ پڑھ کے واپس جان۔ تے 9 بجے انشاءاللہ جماعت اسی کھلاراں گے، ادوں تک تسی نا مسائل سن دی کوشش فرماؤ۔ میں عرض بیا کرنا امام الانبیاء خاتم الانبیاء سر تاج الانبیاء حبیب خدا قائد المولا کل ختم رسول ہادی رسول اللہ علیہ الصلوۃ والتسلیم، آپ ارشاد فرماتے ہیں عید الفطر والے دن جنت پیدا کیتی گئی، جنت دا درخت توبہ پیدا کیتا گیا، جنت دی باغ تے بہار پیدا کیتی گئی۔ اج دا او دن لے کے اج جنت پیدا ہوئی ہے، اج دے دن ہی جناب درخت توبہ وغیرہ جنت دیاں حوراں نو اور جنت دے غلمان نو اور شہد دیاں نہراں نو دودھ دیاں نہراں نو صاف تے شفاف پانی سلسبیل حوض کوثر نو اج ہی سجایا گیا۔ گج کے آکھو سبحان اللہ۔ اے جنت کنہ واسطے وے؟ اے جنت اونا واسطے وے جڑے نبی دے وفادار غلام نے، اے جنت انہوں نے ملنی ہے جڑے نبی پاک علیہ السلام دے غلام نے، اور حضور علیہ السلام ارشاد فرما دے لیں کہ سارے نبیاں نے جنت وچ جانا ہے، فرمایا سارے نبیاں دے وفاداراں نے بھی جنت جانا ہے، فرمایا میں امام الانبیاء میں سبنا نالوں پہلے جنت جانا ہے، تے سارے نبی جننے نبی نے انہاں دیاں امتاں بعد چ جنت وچ جان گیاں۔ اے میرے امتیو تانوں مبارک ہو جی میں پہلے جنت جاواں گا، میری امت بھی سب تو سب نبیاں دیاں امتاں نالوں پہلے جنت وچ جائے گی۔ جائے نہ جب تک غلام خلد ہے سب پر حرام، جنہ چر نبی تے نبی دے غلام امتی جنت نہ چلے جان گے انہاں چر کسے واسطے جائز ہی نہیں جانا جنت۔ اللہ کریم نے انہاں چر کسے دا داخلہ کرنا ہی نہیں جنت دے اندر جنہ چر نبی تے نبی دے غلام نہ چلے جان۔ جائے نہ جب تک غلام خلد ہے سب پر حرام، ملک تو ہے آپ کا ملک
ہے آپ کا تم پہ کرو درود، ملک تو ہے آپ کا تم پہ کرو درود۔ آکھو سبحان اللہ۔ نبیاں دے بادشاہ مقتدا پیشوا نو خالق کائنات نے فرمایا سونیا تیری شان دے اندر بڑا کچھ فرمایا ہے، او دے اے وی ہے ما آتاکم الرسول، اللہ مینوں وی تے تانوں وی تے قیامت تک آنے والے سب مومناں مسلماناں نو اے توجہ دلاندا ہے، فرماندا ہے ما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا، جو رسول اعظم صلی اللہ علیہ وسلم تانوں عطا فرما دین او لے لو، جتھوں منع کر دین فوراً رک جاؤ۔ سبحان اللہ۔ جو عطا کر دین لے لو تے جتھوں منع کر دین اتھوں رک جاؤ۔ حضور علیہ الصلوۃ والسلام نے منع کیتا ہے مرداں مسلماناں نو بھاویں چھوٹے نے وڈے نے سونے دی انگوٹھی پہنن تو، سونے دی انگوٹھی پہنن تو۔ حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ حضور دے صحابی صحاح ستہ دے اندر حدیث پا کے فرما دے نے نہانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن خاتم الذہب، سانو رسول پاک علیہ الصلوۃ والسلام نے سونے دی انگوٹھی پہنن تو مرداں نو منع کر چھڈیا ہے۔ عورتاں دا زیور ہوندا ہے جنہ مرضی پہن لین، عورتاں نو جائز لیکن مرداں نو جائز ہے۔ اچھی بولو، سونے دی انگوٹھی پہننی جائز ہے، پتل دی، تانبے دی، سلور دی یا اور کسی دھات دی بھی انگوٹھی پہننی مرد نو جائز ہے، عورت نو صرف سونا تے چاندی پہننا جائز ہے۔ آئی سمجھ؟ سونا چاندی جنہ مرضی پہنے اے دے واسطے ایک زیور ہے۔ ایک شخص نے حضور دی بارگاہ چ آیا، انہیں لوہے دی انگوٹھی پہنی، سرکار نے انہوں منع کر دیتا ہے، انہیں وہ اتار دیتی، انہیں دوبارہ پتل دی انگوٹھی پہن لی، آپ نے وہ بھی منع کر دیتی۔ فرمایا مینوں کی ہے، میں تیرے ہتھاں چ بتاں دا زیور ویکھنا ہے۔ ایک مرتبہ فرمایا دوزخیاں دا زیور ویکھنا ہے۔ پتل دی انگوٹھی تے یعنی لوہے دی انگوٹھی نو سرکار نے بتاں دا زیور یا دوزخیاں دا زیور کرا دیتا ہے، انہیں اتار کے پڑے پھینک دی۔ انہیں آکھیا حضور اگر میرا ارادہ ہوئے کہ میں انگوٹھی پہنا تے پھر میں اپنا چاہ پورا کرنا تے کس طرح کراں؟ سرکار نے فرمایا اگر تیرا ارادہ ہوئے انگوٹھی پہنن دا تے تو مرد ہے، مرد واسطے چاندی دی ایک انگوٹھی ایک نگ دی پہننی جائز ہے۔ گل سمجھے؟ اور 4.5 ماشے تو گھٹ گھٹ پورا نہیں کرنا، 4.5 ماشے تو گھٹ گھٹ ایک انگوٹھی ایک نگ دی پہن سکتا ہے۔ اور عید الفطر والے دن اگر مرد چاندی دی انگوٹھی پہننا چاہن تے نگ تو بغیر نہ پہنن، نگ والی پہن لینا اگر چاہ پورا کرنا تے اس طرح۔ تے جی اسی تے جی بڑے امیر آدمی ہیں، اسی تے بڑے کبیر آدمی ہیں، اسی تے بڑے شہنشاہ، اسی تے جی اسی تے بہت سونا پہننا، مرداں نے بھی پہننا، بھی وہ تہاڈی اپنی مرضی ہے، اللہ دے نبی نے منع فرمایا ہے، تسی منع نہیں ہونا تے آپ ہی اللہ دے نبی جانن یا تسی جانو۔ ساڈا تے کام اے وے کہ جتھوں اللہ دے نبی نے منع کیتا ہے اسی وہ منع والی بات تانوں دس دئیے۔ نبیاں دے بادشاہ مقتدا پیشوا حبیب خدا علیہ تحیت و ثنا فرما دل میں تانوں سونے دی انگوٹھی پہنن تو میری امت دے مردوں منع فرما دیتا ہے۔ حضرت برا کہندے آپے ہی کہندے نے میرے ساڈے سنگیو ساتھیو سرکار نے منع فرمایا ہے۔ ایک وقت آیا حضرت برا دے ہاتھ وچ انگلی چ سونے دی انگوٹھی پہنی ہوئی، آپے ہی کہندے سن منع تے سرکار منع کر دیتے، آپے ہی سونے دی انگوٹھی پائی۔ ہن جس ویلے انہاں دے سونے دی انگوٹھی پہنی سی نا اعتراض کر دیتا ویکھن والے نے، جناب تسی کہندے ہو منع سی، سرکار منع کر دے تے تسی ہو لوکاں نو دسن نو، آپ کیوں نہیں وہ کام کیتا ہے؟ قرآن چ تے لکھیا لما تقولون ما لا تفعلون، تسی او کہندے کیوں جو آپ نہیں کردے؟ جو تسی آپ نہیں ہو کردے تے لوکاں نو کیوں کہندے؟ حضرت برا نو آکھیا جناب تسی سانو نبی دا فرمان سنا دیو کہ سونے دی انگوٹھی پہننی منع حرام ہے مرداں نو، تے آپے ہی پہنی جی، جس دا مطلب ہے پھر تہاڈی بات دا کوئی اثر نہیں لگدا۔ انہاں فرمایا نہیں نہیں آؤ میں تانوں پیار نال سمجھا دینا ہے گل کی، گل کوئی ہور ہے، اے میرے آقا دا اختیار ہے، سرکار اللہ دیاں عطاواں نال مختار نے، مختار کائنات نے، اللہ کریم نے انہوں نے اختیار عالی عطا فرمایا ہے۔ اس واسطے میں انہاں دی شان چ تانوں ایک گل سنا، آخر او سناؤ جلدی کرو۔
تو صحابہ کرام نبی پاک علیہ السلام دے رل کے بیٹھے ہوئے سن سنگی ساتھی. حضرت برا کہنے لگے ایک دیہڑے انج ہویا ایک غزوے تے چونکہ گئے ہوئے سن ممی نال سا ممی ایک غزوے تے جس ویلے فتح ہو گئی جنگ جت لئی گئی مسلمانہ دے ہتھیں بڑا مال غنیمت آیا مال غنیمت لے کے آ گئے. اور ایک وقت آیا سرکار نے آرڈر دیتا جڑے جڑے غزوے چ گئے سن حاضر ہو جاؤ. سارے غلام حاضر ہو گئے مال حاضر کر دیتا گیا. سرکار نے فرمایا انہوں تقسیم کرنا چاہیے تے تقسیم کرنے واسطے کی ہویا ہے. کدی جناب سرکار دو عالم علیہ السلام نے تقسیم فرمانا شروع کر دیتا ہے او فلاں لبیک یا رسول اللہ حضور حاضر سرکار آواز دیندے سرکار دی بارگاہ دی حاضری ہوندی جو کچھ عطا فرماندے لین والا لئی جاندا ہے. سرکار نعمت تقسیم فرما رہا کسے دے حصے کوئی چیز آ رہی ہے کسے حصے کوئی آ رہی کسے حصے کوئی آ رہی. اس طریقے جیسے جناب اے تقسیم ہو گئی ایک چیز صرف سونے دی انگوٹھی باقی رہ گئی. توجہ کرو بڑی مزیدار گل ہے. ایک سونے دی انگوٹھی باقی رہ گئی. بولو کیڑی رہ گئی؟ سونے دی انگوٹھی باقی رہ گئی. نبیاں دے بادشاہ مقتدا پیشوا حبیب خدا علیہ تحیت و ثنا آپ نے انج نظر اٹھائی صحابہ کرام وال انج نظر اٹھا کے سرکار نے ویکھیا تے پھر نظر نو چکا لیا. دوسری مرتبہ نظر مبارک اٹھائی پھر نیچی فرما لئی پھر نظر تیسری مرتبہ اٹھائی تے جناب جس ویلے تیسری مرتبہ نظر مبارک اٹھائیے یعنی گویا متعدد بار نظر اٹھاؤ آخری مرتبہ جو نظر اٹھائیے تے سرکار دی نظر اٹھیے نگاہ اٹھیے حضرت برا کہندے نے سدھی میرے تے پئیے سدھی نگاہ میرے تے پئیے. میں کہنا اوے عاشق دا عشق دا پورا ہوندا ہے او کہندا ہے جدے نال عشق کردا پیاں کتے نگاہ رحمت فرما دے. حضرت برا کہندے نے تیسری مرتبہ نگاہ رحمت اٹھی میرے تے جمی اور مینو جس ویلے میرے تے مصطفیٰ نظر اٹھا کے مینو پہ ویکھدے نے میں خوشیاں نال سما نہیں رہا. میں بہت زیادہ خوش ہاں کہ نبیاں دا بادشاہ میرے وال نظر رحمت اٹھائے ہوئے. اعلی حضرت نے نقشہ کھچیا آپ فرماتے نے جس طرف اٹھی گئی دم میں دم آ گیا جس طرف اٹھ گئی دم میں دم آ گئے. مل کے کہہ لو جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا. اے مدینہ منورہ دی بات ہے. مسجد نبوی چ نبیاں دے بادشاہ مال تقسیم فرما رہے ہیں اور جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا. اس نگاہ عنایت پہ سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ حضور پر نور شاہ یوم النشور علیہ الصلوۃ والتسلیم نے جس ویلے نگاہ رحمت اٹھائی برا صحابی رسول تے پئی موج چا گیا نبیاں دا بادشاہ فرمان لگے اے برا عربی اے اونوں کہندے نے جیڑا جسم دے لحاظ نال بالکل قریب ہوے. ہاں جی یا کہندے نے جیڑا دور بھی ہوے او دے واسطے بھی یا استعمال ہو جاندا ہے قریب ہوے او دے واسطے بھی ہوندا ہے عربی دا یا حرف ندا. لیکن اے حرف ندا یہ ادو استعمال ہوتا ہے جدوں کوئی شے یا کوئی وجود بالکل قریب ہوئے. حضرت برا اس محفل دے اندر قریب موجود نے تے میرے آقا محبت دی نگاہ نال رحمت دی نگاہ نال اپنے غلام نو ویکھ رہے ہیں. حضرت برا فرماتے ہیں میرے دل دی دنیا بدلی ہوئی ہے میرا دل نور تے سرور دے نال بھرپور ہے. فرمان لگے اے برا میں آکھیا لبیک یا رسول اللہ اے میرے آقا میں بار بار خدمت حاضر ہاں
بار بار سونے تیری خدمت حاضر ہاں. فرمایا لاگے آ جا. لاگے آ گئے, گوڈے نہ گوڈا جوڑ کے بہ گئے, اتحیات دی شکل چ بہ گئے. نبیاں دے بادشاہ علیہ تحیت و ثنا نے فرمایا اپنا بازو مینوں پھڑا دے, اپنی باہ مینوں پھڑا دے. ایمانداری دی گل کتنے لطف دی کتنے مزے دی بات ہے. اوے پیر کامل ہوے تے اپنے مرید دی باں پھڑ لے, تے لاجپال ہوے تے باں پھڑ لے, دو جہاناں چ چھڑدا نہیں, بیڑے پار کر چھڑدا ہے. جے ایک لاجپال پیر ہوے باں پھڑے تے توڑ پہنچا دے تے نبیاں دا بادشاہ لاجپالاں دا لاجپالی, لاجپالاں دا لاجپالی. اے جدی باں پھڑے گا توڑ خدا تک پہنچائے گا انشاءاللہ انشاءاللہ انشاءاللہ. حضرت شہن صاحب گولڑا پیر میرے علی شاہ صاحب رحمت اللہ علیہ سرکار گولڑا شریف والی بولے انہاں آکھیا لاجپال پریتا توڑ دے نہیں. آنکھوں مل کے لاجپال پریتا توڑ دے نہیں, لاجپال پریتا توڑ دے نہیں. جدی باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں, لاجپال پریتا توڑ دے, لاجپال پریتا توڑ دے نہیں. یار جدی باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں, کر آیا نو خالی موڑ دے نہیں, کر آیا نو خالی موڑ دے نہیں. جدی باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں. آج تے گج کے کہہ دو سبحان اللہ, پھر کہہ دو سبحان اللہ. مسلمان حضرات توجہ کرنا, نبیاں دے بادشاہ مقتدی پیشوا حبیب خدا آقا کل مولا کل ختم رسول اللہ علیہ الصلوۃ والسلام نے فرمایا برا مینوں اپنی باں پھڑا دے. حضرت برا کہندے نے میں جلدی جلدی سرکار دے سامنے انج کر دیتا, سونا باں پھڑ لے تے ہنے کم بن گئے, کم بن گئے. فرماتے نے بازو پکڑ لیا, سرکار نے فرمایا اپنی انگلی اڑے کر. انگلی جنابے والا سرکار دی بارگاہ چ حاضر ہے. نبیاں دے بادشاہ علیہ تحیت و ثنا نے سونے دی انگوٹھی جڑی اپنے دستے مبارک چ پکڑی ہوئی سی, جنوں امت دے دوسرے لوگاں واسطے مرداں واسطے حرام قرار دیتا سی, آؤ خدا دی اجازت نال نبیاں دا بادشاہ مختار کل اے نبی پاک نے اپنے دوسرے امت دے مرداں نوں اے سونے دی انگوٹھی حرام قرار دتی ہے. لیکن حضرت برا دے ہاتھ وچ انگلی وچ سرکار نے آپ ہی پہنا چھڈی. نال کی فرمایا, فرمایا برا کتے کوئی عقدہ نہ رہ جائے, کوئی کسی قسم دی گلجن نہ رہ جائے, کسی قسم دی پیچیدگی نہ رہ جائے. تینوں میں کلا ہی نہیں پہنا رہا, البس ما کساک اللہ ورسولہ, اے برا پہن لے, دھیان نہ کریں توجہ نہ کریں کہ حرام ہے یوں ہے فلاں ہے, نانا اینو چپ کر کے پہن لے. جنوں اللہ تے اللہ دا رسول پہنا دے انہوں پہن لینی چاہیے. یار بڑی مزیدار گل ہے, مزیدار ہے کہ سرکار کلے ہی تے اپنے دستے مبارک نال انگوٹھی پہنان دے تے فرمان دے نے اللہ تے اللہ دا رسول جو پہنائے پہن لے. پتہ لگا نبی دا کم اللہ دا ہی کم ہے, نبی دا فعل اللہ دا ہی. اور یہ تو گل صحیح ہے. غزوہ بدر رو پڑھ کے دیکھو, غزوہ بدر دے اندر ایک بننے 1000 دے قریب کافر بے ایمان تے ادھر نبی دے غلام جان نثار وفادار 313 دے قریب, تے 313 نو اللہ نے فتح نصرت عطا فرمائی. او کدوں جدو اللہ دے پیارے حبیب علیہ السلام نے میدان بدر دے اندر اس میدان دی خاک چھوٹیاں چھوٹیاں کینکریاں سمیت اپنے دستے مبارک دے اندر انج لے کے انج کافراں ول ماری, کافراں ول ماری, کافراں ول ماری, مٹھی مبارک بھری کینکریاں والی مٹی والی انج کر کے کافراں ول ماری. واللہ صحابی کہندے نے کافراں دے منہاں تے اکھاں چ ناک چ اور جناب والا انج پئی نا جویں
کسی نو مرچاں نہیں لڑ جاندیاں اے نالوں ود کے اپنی اکھاں ملدے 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 واہ ویلا کردے دفع دور ہوندے جا رہے ہیں شکست کھا گئے ایک مٹھی مبارک خاک انج کر کے جس لے پھینکی تے اللہ پاک نے کی فرمایا وما رمیت اذ رمیت ولکن اللہ رما اللہ نے فرمایا سونیا جدوں تو اپنے ہاتھ چ خاک لے کے انج پھینکی او تو نہ پھینکی او تے اللہ نے پھینکی محبت کی گل ہے ذرا توجہ کرو اللہ فرماندا ہے جدوں محبوبہ تو خاک پھینکی او تو نہ پھینکی او اللہ نے پھینکی پتہ لگا مصطفیٰ دا ہاتھ خدا دا دست قدرت ہے والا جڑا پروگرام ہے اور میرے عظیم بھائی مجاہد اہل سنت میرے بہت پیارے دوست میرے سوچ نہیں سکتے کنی محبت والے دوست عزت مآب حضرت علامہ مولانا قاری محمد جہانگیر رضوی صاحب بانی مکتبہ فیضان محدث اعظم پاکستان ضلع فیصل آباد اور انہوں دی ساری ٹیم جناب قاری نور جمال صاحب سارے حضرات اسی اپنی مسجد تشریف آوری تو خوش آمدید کہنے ہیں اللہ تعالیٰ اس مکتبے میں دن دگنی رات چوگنی ترقی عطا فرمائے چنگ بازار دے اندر حضور محدث اعظم رحمت اللہ علیہ دی یہ نشانی ہے محدث اعظم کیسے پیر جہانگیر رضوی صاحب پورے ملک پاکستان دے نامور علماء اور اج تو 50-60 سال پہلے دے جڑے علماء سی انہاں دیاں تابعات بھی انہاں کول محفوظ نے تشریف جدو لے کے جایا کرو یہ ضرور خریدیا کرو تاکہ دوستاں نال تعاون بھی ہو جاندا ہے مسلک حقاں دی خدمت بھی